الحمد لله الذي كفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الورى شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كافي الورى دافع البلاء والوباء منبع الجود والعطاء عالم الأرض والسماء الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله وخلفائه وأصحابه وأزواجه وإترته وبناته وأولياء أمته أجمعين برحمتك يا أرحم الراحمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد بلسان نبي الكريم الرؤوف الرحيم القسيم العليم الحليم حليم النعيم الوسيم الجسيم الصبي الخبير الشهيد النصير العظيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف بآواز بلند. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيد الشافعين. علی حضرات، اللہ رب العالمین جل مجدہ تعالی وحدہ لا شریک دی حمد و ثنا اور نہ جناب حبیب کردگار احمد مختار مدنی تاجدار سرکار ابد قرار سرور کون و مکان مفخر دو جہاں سید مرسلاں شفیع مجرماں وسیلہ بے کساں سیاہ لامکاں رسول انس و جاں وارث زمین و آسماں پیغمبر آخر الزمان نبی غیب دا حیدہ ہزار عالم دی روح اور جاں
جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد قرآن مجید فرقان حمید دے 28ویں پارے سورت المجادلہ دی میں آخری آیت جڑی ہے وہ تواڈے سامنے تلاوت کی. یہ جڑا مہینہ ہوں آ رہا ہے اور جدی کل 1 تاریخ ہے، یہ جمادی الاخر شریف دا مہینہ ہے اور اس مہینے دی 22 تاریخ نو خلیفہ اول خلیفہ برحق امیر المومنین امام المتقین امام الصدیقین سیدنا ابو بکر عبداللہ عتیق صدیق رضی اللہ تعالیٰ عنہ ورداہ عنہ دا یوم وصال ہے. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام علیہم رضوان دے وچوں سب تو افضل اور اعلی نے اور انہاں دی صحابیت ایسی صحابیت ہے جیڑی قرآن مجید دی نص تو ثابت ہے. نص قطعی نال انہاں دی صحابیت جیڑی ہے وہ ثابت ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیارے مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم تے ایمان لے آئے جد کے سرکار رضو عالم صلی اللہ علیہ وسلم تے مردہ وچوں کسے نے بھی اسلام قبول نہیں سی کیتا، صدیق اکبر نے اسلام قبول کیا. نبی کریم رؤوف الرحیم جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات بابرکات نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی افضلیت اور اولیت خود اپنی زبان فیض ترجمان تو فرمائی. آپ دی اولیت ہے نہیں کہ مولویوں دے کہن تے آپ اول ہو یا مولویوں نے انہاں دی اولیت جڑی وہ بیان کیتی ہے. نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے تو بعد سرکار صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا رستہ دس. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارگاہ ایک مائی حاضر ہوئی صحابیہ تے انہیں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینو اگر پھر آنا پے تو انہیں فرمایا ہے مائی اگر میں نہ ہوا تو ابو بکر صدیق کو لانا. یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں نہ ہوا تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. اسی طرح حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جدو تے اندر ابو بکر صدیق موجود ہوئے تے نماز دا ٹائم ہو جائے تو کسی نو حق نہیں پہنچتا کہ وہ مسلے تے کھلو کے امامت کرائے. اگر کرائے تو ابو بکر صدیق. حضور نے فرمایا نماز دا ٹائم ہو جائے تو ابو بکر صدیق ہوئے
تو سوائے ابو بکر صدیق دے امامت دا حق ہور کسے نو نہیں. اور اس دے اندر صحابہ کرام علیہم رضوان دی ذات دا جتوں ذکر تعلق ہے. علی المرتضی شیر خدا مشکل کشا مولا کل کائنات کرم اللہ وجل کریم صحابی رسول بھی. تو عظمت صحابہ دا جڑا انکار کرتا ہے اور آکے کہ میں بڑا علی نال پیار کرنے کی کوئی بات نہیں، کیونکہ علی المرتضی بھی صحابی رسول. ہاں جی. تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو حکم فرمایا اور میں تواڈے وچ جدوں ابو بکر صدیق موجود ہوئے نماز دا ٹائم ہو جائے تو ابو بکر دے علاوہ اور کسی نو امامت کران دا حق نہیں. وہ حضرت علی المرتضی بھی ہون، عمر فاروق بھی ہون، عثمان غنی بھی ہون، دیگر صحابہ کرام علیہم رضوان. تو صحابہ دی شان اور عظمت اور رفت نے اپنی جگہ تے موجود ہے. جیسا کہ اللہ کریم نے قرآن پاک اندر جگہ جگہ انہوں دی شان بیان فرمائی. فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ اللہ انہوں تے راضی ہو گیا، او اللہ تے راضی ہو. اللہ دی ذات دی رضا ہے نا بھائی، ہر بندہ کہ اللہ نو راضی کر. اور اللہ فرماندے میرے نبی دے صحابہ نو دی عظمت تو بے خبر نہ ہوا، اور میری بارگاہ میں جتنی اہمیت دے مالک نے میں انہوں دی رضا نو بھی اہمیت دے رہا. فرمایا اللہ انہوں تے راضی ہو گیا، او اللہ تے راضی ہو. اے نبی دے صحابہ دی شان ہے تے مصطفیٰ دا مقام کتنا بلند ہے. فرمایا والا سوف یعطیک ربک فترضی، یہ صرف اور صرف امام الانبیاء شہنشاہ ہر دو سرا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی رضا دا مسئلہ ہے. فرمایا والا سوف یعطیک ربک، تیرا رب تینوں اینا ان قریب عطا کرے گا فترضی کہ تو راضی ہو. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی رضا ہے جی اللہ چاہتا ہے. لیکن اتنے اللہ نے فرمایا اللہ انہوں تے راضی ہو گیا، ہو اللہ تے دسیا صحابہ دی جماعت نو معمولی جماعت نہ سمجھو، میں انہوں دی رضا نو بھی اہمیت دینا، انہوں دی رضا دی بھی عظمت بیان فرمائی. نالی اللہ فرماندا ہے اولئک حزب اللہ، فرمایا جڑی صحابہ دی جماعت ہے اے اللہ دی جماعت. کدی جماعت ہے؟ اللہ دی. تو جڑی اللہ دی جماعت ہے اس اللہ دی جماعت دے سربراہ حضرت ابو بکر صدیق. صحابہ کرام دی جماعت نو اللہ نے اپنی جماعت میں اولئک حزب اللہ، یہ اللہ دی جماعت ہے. تے جیڑی جماعت نو اللہ نے اپنی جماعت قرار دیتا ہے وہ دے سربراہ کون نے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ. تو اللہ فرماتے ہیں الا ان حزب اللہ هم المفلحون. ہن پہلا تے ذکر فرمایا نا انہاں دی رضا دا، پھر دسیا صرف رضا ہی انہاں دی نہیں بلکہ وہ میری کی ہے، میری جماعت ہے. تے فرمایا صرف میری جماعت ہی نہیں، جہاں تعلق میرے نال ہو جائے، جی جماعت جڑا میری جماعت پہ جا جائے، اللہ فرماندا ہے سن لو الا ان حزب اللہ هم المفلحون، وہ لوگ جڑے نے کامیاب. دوسرے معنی دے اندر ہے کہ سمجھو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
جڑے کامیابی جنہاں دی کامیابی دا اللہ نے اعلان فرمایا انہاں دے شہنشاہ کامیاب جنہاں دی کامیابی دا ذکر اللہ نے فرمایا انہاں دے سردار کون نے؟ حضرت ابو بکر، حضرت عمر فاروق صحابہ کرام کی کہندے ہیں ابو بکر سیدنا، مشکاہ شریف و ترمذی شریف وچ حدیث فرمایا ابو بکر سیدنا، ابو بکر ساڈے سردار نے، ابو بکر خیرنا، کہندے ابو بکر ساڈے ساریاں وچوں بہتر۔ یہ صحابہ دا فیصلہ، یہ صحابہ دا بیان ہے، یہ صحابہ کرام علیہم رضوان اللہ نے آکھیا ابو بکر مثلنا کہ حضرت ابو بکر ساڈی مثل نے، تے جے حضرت ابو بکر نو عمر فاروق تے عثمان غنی تے دیگر صحابہ اپنی مثل نہیں سمجھتے تے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ شان موجود ہے۔ ابو بکر سیدنا، ابو بکر خیرنا، ابو بکر ساڈے سردار نے، ابو بکر ساڈے وچوں بہتر نے، اے صحابہ کرام علیہم رضوان کہہ رہے نے۔ تو ہن ذرا اندازہ فرماؤ نبی پاک دے پہلے شاگرد دی یہ شان ہے تے استاداں دی شان کی؟ انہوں جڑے یہ جڑی آیت شریفہ میں تلاوت کی تھی مطلقاً صحابہ کرام دی فضیلت ہے، کیونکہ پہلا یہ ذہن رکھو کہ صحابی دی شان کی، پھر انہاں صحابہ وچوں جنوں اولیت پیارے مصطفیٰ صلی اللہ علیہ، بلکہ قرآن پڑھو اللہ فرماندے السابقون الاولون، السابقون الاولون، تفسیراں پڑھ کے دیکھو سب نے لکھا ہے یہ جڑی آیت ہے حضرت ابو بکر صدیق دی شان وچ نازل۔ میں پچھلی جمعے دسیا سی کہ میں اگلے جمعے وہ آیتاں تلاوت کراں گا، بیان کراں گا جڑیاں اللہ تعالیٰ نے حضرت ابو بکر صدیق دی شان وچ نازل فرمائی۔ یہ نال ایک ذہن وچ یہ بھی چیز رکھو کہ قرآن مجید ایک ایسی کتاب ہے جس کتاب دے اندر تبدیلی نہیں ہو، تحریف نہیں، زیر دی کوئی زبر نہیں کر سکتا، زبر دی کوئی زیر نہیں کر سکتا، زبر دی کوئی پیش نہیں کر سکتا، حرف بدل نہیں سکتا۔ اور ایک کتاب او کتاب ہے قرآن مجید جس کتاب دا محافظ رب کریم، خود رب کریم نے فرمایا کیسی دے کیا محافظ، انا لنا لہو لحافظون، اس کتاب دا قرآن دا اللہ محافظ ہے۔ کہ ہن پتہ چلیا قرآن اندر جدی جدی شانہ موجود نے انہاں دی شانہ دا بھی کون محافظ ہے؟ اللہ۔ اگر کوئی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہو یا صحابہ کرام یا اہل بیت اعظام علیہم رضوان دی عظمت اور رفعت نو تسلیم نہیں کرتا تے صحابہ اور اہل بیت دا کچھ نہیں جانا، انہاں دی شان وچ فرق نہیں آ سکتا، کیونکہ انہاں دی شان دا محافظ رب کریم ہے۔ فرق آوے گا تے تیرے اپنی ذات وچ فرق آوے گا، نقصان کرے گا تے اپنا کرے گا، صحابہ دا نقصان نہیں، انہاں دی عظمت دا محافظ تے خود رب کریم بنیا۔ اللہ اکبر۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صحابہ دے کی نے سردار، انہاں دے سردار۔ قرآن مجید فرقان حمید دی تلاوت کرو تو جگہ جگہ حضرت صدیق اکبر دی عظمت تانوں نظر آئے گی۔ سرکار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان دا عالم ہے، غار سور دی اندر گفتگو نبی کریم دی اور ابو بکر صدیق دی ہو رہی ہے، جیڑی گفتگو نبی کریم اور صدیق اکبر دی ہو رہی ہے اللہ کریم نے اس گفتگو نو قرآن دی آیتاں بنا دی۔
اللہ فرماتا ہے ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. اللہ فرماتا ہے ثانی اثنین اذ ہما فی الغار، دوواں وچوں دوجا. ہوں دوواں وچوں دوجا غار وچ دو نے تے اللہ فرماتا ہے دوواں وچوں دوجا. جے ایک نبی کریم نے تے دوجے صدیق اکبر، تے جے ایک صدیق اکبر نے تے دوجے نبی کریم صلی اللہ علیہ وسلم. اور کس شان نال ثانی اثنین حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحابہ کرام بیٹھے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ صدیق اکبر حاضر ہوئے. یہ شیعہ مذہب دی بڑی مستند کتاب جہاں نام رجال کشی اور اسماء الرجال دی کتاب ہے، کربلا محلہ شریف دی چھپی ہے میرے کتبخانے. یہ اس دے وچ حدیث حضور علیہ الصلوۃ والسلام صحابہ کرام دے اندر جلوہ فروز نے بیٹھے ہوئے نے. حضرت ابو بکر صدیق تشریف لے آئے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا ابا بکر انت ثانی اثنین اذ ہما فی الغار، کہ کوئی بعد طویلہ نہ کرتا رہے، کوئی بعد گڑبڑ نہ کرتا رہے. فرمایا انت ثانی اثنین، اے ابو بکر ثانی اثنین دی شان جڑی ہے تیرے حق میں. ادھر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے مشکات ترمذی ابن ماجہ دیگر کتب احادیث وچ حدیث موجود ہے. حضور فرماندے نے انت صاحبی فی الغار وانت صاحبی علی الحوض. فرمایا ابو بکر تو غار وچ بھی میرا ساتھی ہے تے حوض کوثر تے بھی تو میرا ساتھی ہے. انت صاحبی فی الغار وانت صاحبی علی الحوض. غار دی گل دنیا دی دسی ہے، حوض کوثر دی گل قیامت دی دسی. ہن جدوں بھی تسی سرکار سیدنا ابو بکر صدیق دی حدیث پیش کرو گے، میرے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے آج تو 1450 سال پہلا ارشاد فرمایا انت صاحبی علی الحوض. اور میں ابو بکر تو حوض کوثر تے بھی میرا ساتھی ہے. تو پڑھن والے بیان کرنے والے دا ایمان ہونا جو چاہیے کہ کملی والا اج تو 1450 سال پہلا بہ کے قیامت دیا خبر پیا دینا اور منظر پیش پیا کرتا ہے جی. اور میں اتنے تو میرا حوض غار دا ساتھی انت صاحبی الغار. ساری دنیا کہ سرکار صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ یارے غار یارے غار یارے غار. اور کئی شیعہ حضرات اے یار دے لفظ تے تنقید کرتے ہیں. دیکھو جی یار، اور یار دا معنی دوسرے رنگ میں رہتے نے. شیعے اس پاسے پی گئے نے، واقعی کہتے ہیں عاشق دا لفظ ہے، کہتے اسی عاشق رسول ہاں. وہ عاشق رسول دا لفظ سننا گوارا نہیں کہتے. جس طرح کہتے میں نبی دا عاشق ہاں، کہتے کدی یہ کہ ہاں میں ماں دا عاشق ہاں یا بہن دا عاشق. وہ ادھر اندر دیکھو ذہن کیسا ہے. لیکن الحمدللہ رب العالمین اہل سنت و جماعت دا ذہن بھی درست ہے، دماغ بھی درست ہے، دل بھی درست ہے. آج تو پہلا دوسرے بندے بھی انہوں نے کتابیں جی میں دکھا سکنا عاشق رسول عاشق مصطفیٰ یہ لفظ موجود نے. لیکن ہوں کا جڑا دور آ رہا ہوں جی پود اینی ترقی کر گئی. سی ڈی میری اس گل نوٹ کرے، اینی ترقی کر گئی، اینی ترقی کر گئی کہ آج عاشق رسول دا لفظ جڑا ہے وہ غلط معنی میں استعمال کرتے ہیں. جس طرح شیعہ یارے غار
یار دے لفظ نو غلط معنی چ استعمال کرتے ہیں، اس طرح دیوبندی اور وہابی عاشق دے لفظ نو غلط معنی وچ استعمال کرتے ہیں، سنی یار غار دے بھی قائل نے، عاشق رسول دے بھی قائل۔ نہ اسلام دا علامہ اقبال ایسے ہنستے کہنا ہے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں، مل کے کہہ دو دل و نگاہ میں دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں، یہ زبان تو لا الہ الا اللہ، لیکن دل تے نگاہ کتنے غلط نے، کتنے پلیت نے، کیڑا انداز تے کیڑے جناب بے مانو انہاں دا خیال تے تخیل تے نظریے کی لے کے پھردے پے نے۔ ذرا توجہ کر، علامہ اقبال بھی کہہ گیا، کہندا ہے نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر، وہی فرقان وہی قرآن وہی یاسی وہی تا۔ تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور نے فرمایا یا ابا بکر انت ثانی اثنین اذ ہما فی الغار، کہ تیری شان صحابہ کرام وچوں ثانی اثنین دا اگر درجہ ملی ہے، شان ملی ہے تو ابو بکر صدیق۔ صحابہ کرام علیہم رضوان وچوں اگر مرتبہ ملیا ہے اس لحاظ دے نال کہ قیامت والے دن حضور نے فرمایا حوض کوثر تے میرا ساتھی کون ہوے گا؟ ابو بکر صدیق ہوے گا۔ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس دنیا تے میرے تے جس جس نے بھی احسان کیتا دا بدلہ میں چکا دیتا ہے، پر ابو بکر صدیق دا بدلہ قیامت میں چکا۔ یہ پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان فیض تمہیں دسنا پیا، فرمایا اللہ رب العالمین ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ، فرمایا جدو نبی نے اپنے ساتھی نو کیا، اذ یقول لصاحبہ، جدو نبی نے اپنے ساتھی نو کیا، اپنے صحابی نو کیا، کی آکھیا لا تحزن ان اللہ معنا، اے میرے ساتھی غم نہ کر، اللہ ساڈے نال ہے۔ اللہ یہ ان گفتگو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائی نا غار وچ صدیق نال، لا تحزن غم نہ کر ان اللہ معنا، اللہ ساڈے۔ یہ ہن جڑی گفتگو نبی تے صدیق دی غار وچ ہوئی، اللہ نے قرآن دی آیت بنا دیتی ہے۔ جڑی چیز میں دعوتاً پیش کیتی کہ نبی تے صدیق دی گفتگو نو اللہ نے قرآن دیا کی بنا دیتی، آیتاں بنا دیتیاں نے۔ قرآن جتھے بھی کوئی پڑھے گا پاویں دل میں جنہ بغض رکھ، اللہ فرماتا ہے صدیق تو سب کچھ میرے نبی دی جان تو قربان کر دیتا ہے، کوئی تینوں منے نہ منے، جدو قرآن پڑھے گا آیت پڑھے گا میں وہ دے کولوں تیری عظمت منوائی۔ عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، آج آخو جمادی الاخر دا مہینہ ہے، مولویوں نو آخو حضرت ابو بکر صدیق دی شان قرآن اور حدیث تو پیش کرو، آپ پتہ چل جانا مسلک کدا سچا۔ صحیح بات، اللہ دی قسم قرآن دی آیتاں پڑھن، نبی دی حدیثاں پڑھن جڑیاں صدیق اکبر دی شان وچ، سارا مذہب اہل سنت و جماعت دا مسلک ہے، واضح ہو جاتا جس طرح 12 بجے سورج چڑھیا ہوتا ہے۔ یہ ہوئی وجہ ہے دن دہاڑ دے تقریباً یہ لوگ بیان نہیں کرتے، جدو عمر فاروق دا دن آئے
دی شان بیان کرو، عثمان غنی دی شان بیان کرو، علی شیر خدا دی شان بیان کرو، جس رات نو رب نے قرآن نازل کیتا ہے او دے وچ جشن نزول قرآن، قرآن دی شان بیان کر، خدا دی قسم قرآن دی شان ہی بیان کریے پتہ چل جاتا ہے مسلک کدا سچا۔ جن جال سازی تے دھوکھے باز تے فراڈیے کٹھے ہوئے بات کری دی جڑی موضوع دی گل ہوندی ہے جڑی ویلے دی ہوئے، اور کہندے نا ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں، اسلام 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 کر دے آؤ، صحابہ صحابہ کر دے ذرا صحابہ دی شان بیان تے کرو۔ فرمایا لا تحزن ان اللہ معنا، اے ابو بکر غم نہ کر، اللہ ساڈے، اچھی بولو اللہ ساڈے، اللہ ساڈے۔ ایک گل نبی دی صدیق دی ہوئی، رب نے کی بنا دی؟ تے میں پوچھنا قرآن کی ہے؟ کلام اللہ ہے نا؟ قرآن کی ہے؟ اچھی بولو قرآن کی ہے؟ کلام اللہ ہے، تو پھر نبی تے صدیق دی گل نو بھی پھر کلام اللہ ہی۔ بات ایسی کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم صدیق اکبر دے نال ہجرت فرمائی، ہجرت تھی سنتے رہے، جدو ہجرت فرمائی غار دے وچ چلے گئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتا سونے پہلا مینوں اندر جان دو، میں غار نو صاف کرنا، یہ غار بڑی پرانی ہے، تے اس غار نو میں صاف کرا، کوئی ایسی چیز نہ ہوئے جڑی تکلیف پہنچائے۔ کتاباں دے اندر موجود ہے حضرت ابو بکر صدیق غار دے وچ گئے، دیکھو تے کھڈا، حضرت ابو بکر صدیق کول سی چادر، تے آپ نے چادر لے کے نا ہوئی تے انہوں پاڑیا، پاڑ کے نا تے کھڈا بند کیتیاں، تے دو کھڈا جڑیاں نا باقی رہ گئی، انہاں دوواں کھڈاں تے صدیق اکبر نے اپنی دوویں اڈیاں رکھ لی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے جب غار وچ آپ اپنا سر انور صدیق اکبر دی گود وچ رکھ کے لیٹ گئے نا، تے فرمایا یا ابا بکرن، اے ابو بکر تیری چادر کتھے؟ اے ابو بکر تیری چادر کتھے؟ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وہ چادر تے میں اس طرح پاڑ کے تے کھڈا بند کر دیتیاں نے، تے حضور بڑے خوش ہوئے، تے فرمایا دو رہ گئے نے، اے تے اپنی ہڈیاں رکھ دیتیاں نے۔ حضور بڑے خوش ہوئے، میرے کملی والے نے اس غار وچ ہاتھ چک کے دعا، حضور علیہ الصلوۃ والسلام نے غار وچ ہاتھ چک کے کی منگیے؟ بولو دعا منگی تے کی عرض کیتا یا اللہ جنت دی اندر ابو بکر دا درجہ میرے نال رکھ، یا اللہ جنت دے اندر ابو بکر دا درجہ میرے نال دا درجہ رکھی، میرے نال دا درجہ رکھی۔ تے اللہ کریم نے فرمایا سونیا جڑی تیری خواہش اسی پوری کر سکتے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے جڑا پوچھا سی نا، فرمایا سی چادر تیری کتے نہیں، کوئی یہ سمجھے نبی نو علم نہیں سی تے پوچھ مصیبتیں بنی نے، ہر قدم قدم دے اوتے تنقیداں کرنے والے بیٹھے۔ ایک شیعہ مینوں کہنا دیکھا ابو بکر ڈر گیا سی غار وچ، ابو بکر ڈر گیا، میں کیا اتنے لفظ لا تخاف نہیں، حضور نے یہ نہیں فرمایا لا تخاف اے ابو بکر ڈرنا، فرمایا لا تحزن اے ابو بکر غم نہ کر، خوف اپنی ذات دا ہوندا وے، غم کسے دی ذات دا ہوندا۔ حضرت یہی میں تمہیں دسیا ایویں تو نہیں، اللہ جڑا فرماندا ہے نا، فرمایا یضل بہ کثیرا و یہدی بہ کثیرا، اللہ فرماتا کئی قرآن پڑھ کے گمراہ ہوندے نے، کئی قرآن پڑھ کے جڑے کہندے نے ڈر گیا وہ گمراہ ہوئے۔ جنہیں قرآن پڑھ کے آخر گل وہ گمراہ ہو گئے۔
لا تحزن، فرمایا ابو بکر غم نہ کر، کیونکہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو غار وچ نے نا تے غار دے منہ دے وچوں وہ کافر باہر پہ پھرتے نے نا تے انہاں دے پیر جڑے سن نا وہ نظر پہ آ گئے۔ صدیق اکبر نے کہتے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کافر بے ایمان آ گئے، تانوں تکلیف نہ پہنچان۔ ہائے ہائے، حضور نے کی فرمایا لا، صدیق نو اے غم سی میرے سونے آقا نو کوئی تکلیف، اپنا ڈر تے کوئی نہیں سی، اپنی ذات دا نہیں سی، لیکن پھر بھی بدتینت لوکاں دی جڑی ہو بری حرکت جڑا بوا دے او باہر آئے نہیں رہندا۔ حضرت ابو بکر صدیق نو حضور نے فرمایا لا تحزن، اے ابو بکر غم نہ کر، ان اللہ معنا، اللہ ساڈے، اچھی بولو اللہ ساڈے، بولو اللہ ساڈے۔ حضور نے نہیں فرمایا ان اللہ معیا، اے ابو بکر اللہ میرے نال ہے، کی فرمایا ان اللہ معنا، اے ابو بکر اللہ ساڈے، سارے کہہ دو اللہ ساڈے۔ میں پوچھنا وا جنہوں نبی فرما دے اللہ تیرے، اللہ ساڈے نال دسیا کہ ابو بکر دے نال بھی اللہ ہے، کوئی عام ہستی نہیں کہہ رہی، اے رب کریم دی ذات بابرکات جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے دسیا، فرمایا جڑا ابو بکر دی شان وچ گستاخی کرے گا او سوچ لے وے ابو بکر ہوے جدے نال رب کریم جہے نال رب کریم نبی کریم صلی اللہ، جتنا بندے دی اہمیت زیادہ ہوئے، جتنے بندے دی پرسنالٹی زیادہ ہوئے، اونی او دی گفتگو، او دی آواز، او دے منہ وچوں لفظ نکلے دی اہمیت ہوندی ہے۔ میں پوچھنا ساری کائنات ایک پاسے، آمنہ دا لال ایک پاسے، جڑا بات میرے نبی دے منہ مبارک وچوں نکلی ہے، ذرا قرآن دی تلاوت کر۔ اللہ فرماندا ہے وقیل سونیا مینوں انہاں لفظاں دی قسم ہے جڑے تیرے منہ پاک وچوں نکلدے نے، لفظ بعد وچ نکلدے نے، رب لفظاں دیاں قسماں پہلا پیا اٹھاندا ہے، فرمایا ان اللہ معنا، فرمایا جے میرا کلمہ پڑھنا وے ابو بکر تے تنقید نہ کری، ابو بکر نو غلط رنگ وچ نہ ویکھی، جے میرے نال تیرا تعلق ہے تے میں پیا گواہی دینا وا ابو بکر ہوے جدے نال اللہ ہے۔ جدوں کافر بے ایمان پھردے پے نے، ذرا دیکھی تے صحیح اسی غار دے منہ دے وچوں دی سرکار صدیق اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم غار دے اندر تشریف لے جاندے نے، لیکن جدوں اب کافر بے ایمان آ گئے، دیکھ دے کی نے اوتھے کبوتری نے جناب من بچے دتے ہوئے، تے مکڑی نے کی تن دیتا، بولو جالا، مکڑی نے کی تن دیتا، جالا، مکڑی نے جالا تن دیتا، کبوتری جڑی انہیں بچے دیتے ہوئے نے، کافر بے ایمان کہنے لگے پیراں دے نشان ایتھوں تک کراں دے نے، خورا کڈنا نہ آخیا جی پیراں دے نشان اتوں تک کرا دے ادو اگے پیراں دے نشان نہیں جاندے، دوسرا کہنا ٹھیک ہے پیراں دے نشان ایتھے آندے نے، لیکن جے دے اندر وڑے ہوندے تے جالا ضرور ٹوٹا پجا ہوندا، او کٹیا ہوندا، ایتھے بکے جے بہ کیے کہ نے کبوتری نے بچے بھی دتے ہوئے نے، ایدا گھونسلا جڑا وے او خراب ہویا ہوندا، اے تیرا میں غلط دے نے، ایتھے نہیں گیا اپنا وقت ضائع نہ کر، کافر بے ایمان اوتھوں جڑے نے جناب من چلے جاندے نے، دوسرا رستہ اختیار کر لیندے نے۔ ذرا توجہ فرما، میں پوچھنا وا او پکو کبوتری جن نے اوتھے جناب من بچے دتے سن اور انڈے دتے ہوئے سن، اسی کبوتری دی نسل وچوں او کبوتر نے جنہ مکے تے مدینے ڈیرا لایا۔ اللہ تعالیٰ مینوں تانوں سارے نوں تے دی حاضری نصیب فرمائے، مکہ مکرمہ جائیے بیت اللہ دے باہر دے اندر بھی تانوں کبوتر نظر آندے، مدینہ طیبہ دے وچ بھی تانوں کبوتر نظر آندے، او جڑے کبوتر اج مکے تے مدینے نبی کریم دے گنبد خضرا دیاں ٹھنڈیاں ٹھنڈیاں
نال نظارے پہ لیندے نے، بیت اللہ شریف دیاں زیارتاں پہ کبوتر کردے پے نے۔ اے اس کبوتری دی نسل دے وچوں نے اللہ کریم نے انہاں نوں اے اعزاز عطا کیتا ہے، اللہ نے انہاں نوں انعام عطا فرمایا ہے۔ فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی خدمت واسطے تسی ایتھے انڈے دے دتے تاکہ کافر بے ایمان سونے میرے مصطفیٰ نوں تکلیف نہ پہنچان۔ جاؤ تانوں میں اعزاز دینا وا، مکہ مکرمہ تے مدینہ طیبہ دے اندر تہاڈی اولاد دا ڈیرا ہوئے گا، تہاڈی اولاد دا ڈیرا ہوئے گا۔ اس کبوتری دی نسل دے وچوں نے آدنا پڑھ لے الریاض النظرہ فی مناقب اشرا مبشرہ، علامہ محب طبری علیہ رحمت دی کتاب اس دے اندر موجود ہے، ذرا توجہ کری۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کا ہر دے اندر نے فرمایا لا تحزن ان اللہ معنا، اے دے اندر میرے نبی دے علم دا بھی اظہار ہو رہا ہے۔ فرمایا ابو بکر تینوں پیر نظر آندے پے نے، مینوں دوسریاں مینوں دوسریاں کیفیتاں جڑیاں نے وہ نظر آ رہے، تینوں کافراں بے ایماناں دے پیر نظر آ رہے نے، مینوں دوسریاں کیفیتاں نظر آ رہی نے۔ پیارے مصطفیٰ نے غیب دل میں غیب دا بھی اظہار فرمایا۔ ذرا توجہ فرمائی، جدوں کافر بے ایمان چلے جاندے نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس غار دے وچ عرض کردے نے سونیا مینوں بڑی سخت پیاس لگی، اللہ تیا رسول اللہ۔ ہن ذرا دیکھ غار دے اندر صدیق دا عقیدہ دیکھ لے، صدیق کون ہے جنوں اللہ کریم نے قرآن پاک اندر متقی قرار دیتا ہے؟ صدیق کون ہے جنوں اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر جناب السابقون الاولون قرار دیتا ہے؟ اور صدیق کون ہے جدے اندر اللہ نے دسیا صدیق ہوئے جدے نال میری میت ہے، جدے نال میں ہاں۔ ہن ذرا غور فرمائی دوستا، اللہ دا قرآن پڑھی جا، اللہ فرماندا ہے واللہ جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ فرمایا میرا یار بھی متقی ہے، میرے یار ابو بکر صدیق دا یار جڑا ہے وہ بھی متقی ہے۔ اللہ کریم نے متقی فرمایا۔ تفسیر کبیر ابن جریر خازن مدارک معالم التنزیل ابو سعود، تفسیر روح البیان روح المعانی در منصور زاد المسیر، تفسیر مدری، تفسیر قرطبی، حتیٰ کہ شیعہ مذہب دی تفسیر مجمع البیان، علامہ طبرسی دی شیعہ مسلک دی تفسیر ہے۔ اے کوئی آیت 24 سے بارے دی دوسری آیت ہے جڑی میں پڑھی ہے۔ اللہ فرماتا ہے والذی جاء بالصدق، او ہستی جڑی صدق لے کے آئی، وصدق بہ، اور جنہاں نے دی تصدیق کی تھی۔ سب مفسراں لکھیا ہے جہاں بالصدق، صدق لے کے آن والا پیارے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ ہے۔ وصدق بہ تو مراد ابو بکر صدیق ہے، دی تفسیر دے اندر بھی موجود ہے۔ ہن اللہ فرما دے جڑیاں ہستیاں نے کی شان نے، فرمایا اولئک هم المتقون۔ کہنے کو منگیا جی نبیاں کو منگتے نہیں، شرک کرتے ہیں۔ میں پوچھنا تیرا صدیق دے متعلق کی ہے؟ جی نبی کو منگتے ہیں، رسولوں کو منگتے ہیں، تو صدیق نے پانی دے متعلق کی دے کے عرض کی؟ پریشانی آئی ہے تو اپنی پریشانی کا اظہار کی دے کے کیتا؟ تو پھر حضور نے نہیں فرمایا مینوں کی کہنا، میں تو کچھ بھی نہیں کر سکتا۔ یہ جڑے اج کل دے مولوی لمبیاں شمبیاں داڑیاں رکھ کے گڈے ہو جاندے نبی کچھ نہیں کر سکتا، نبی کچھ نہیں دے سکتا، نفع نقصان دا مالک نہیں۔ میں پوچھنا اے بے ایماناں والا عقیدہ کل ہی دسنا، عقیدہ او دس جڑا صدیق اکبر موت بھول گئی ہے، یا عقیدہ او دس جڑا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے دسیا؟ صدیق پانی منگ رہا، حضور اللہ یا رسول اللہ، اللہ یا رسول اللہ، آقا مینوں بڑی سخت پیاس لگی ہے۔ حضور نے نہیں فرمایا میں کی کر سکنا، ایڈی اونچی پانی میں تینوں کتنے پلاواں، 3 میل دی ہائٹ تے بلندی ہے۔ مگر صدیق نے پانی ایویں نہیں منگیا، صدیق وہ تھا جو مزاج شناس رسول،
سمجھو حضور علیہ السلام نے نہیں فرمایا میں نہیں کرتا کچھ کر سکتا آپ دونوں تے تو مل کے اسی بڑے مقدس سفر تے چل رہے ہیں ہجرت کرنے پہ اللہ دے حکم نال ہجرت پہ کرنے مشرک سانو تکلیفاں پہ دیندے نے اس واسطے ہجرت پہ کرنے بڑا مقدس سفر ہے تو ہی ہاتھ چکتے میں بھی ہاتھ چکنا اللہ کو پانی مانگنے نا یہ بھی نہیں گل کیتی فرمایا اذهب الى صدر الغار اے ابو بکر غار دے درمیان اے ابو بکر پانی پینا اذهب الى صدر الغار اے ابو بکر غار دے درمیان میں چلا جا تسی مولویاں کولو کئی باری سنیا ہے غار صاف کنے کیتی کھڑ کے بولیا کرو تے حضور کنوں پہ کہندے غار دے درمیان میں چلا جا تے صدیق اکبر یہ بھی عرض کر سکتے ہیں یا رسول اللہ غار میں صاف کیتی اوتھے تے پانی ایمان کوئی سوکھی شے نہیں جی جی ایمان سوکھی شے ہوندی نا تے اللہ کریم ایویں نہیں مومناں دی شاناں بیان پہ فرماتا ایویں نہیں پہ فرماتا اے نہیں عرض کیتا یا رسول اللہ میں صاف کیتی اوتھے تے پانی فرمائے اذهب الى صدر الغار صدیق اکبر غار دے درمیان وچ کے دیکھیا پانی دا چشمہ جاری پانی پیتا سیرت حلبیہ تفسیر روح البیان الریاض النظرہ فی مناقب اشرا مبشرہ عمدۃ التحقیق فی بشائر علی صدیق نے 4 مستند کتاباں دے اندر یہ روایت موجود ہے دیکھیا پانی دا چشمہ جاری ہے صدیق اکبر نے پانی پیتا اور ماندنے احلا من العسل جدو میں پانی پینا وا فرماندے نے وہ پانی شہد دے نالوں بھی میٹھا وہاں یادو من اللبن فرمایا دودھ نالوں بھی چٹا ہے ورائحۃ من المسک مشک تے انبر تو بھی زیادہ خوشبودار ہے میرے اعلیٰ حضرت نے جدو یہ واقعہ پڑھیا ہے اعلیٰ حضرت دی روح پھڑکی فرماندے نے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے وہ ہیں ٹھنڈا ٹھنڈا سب کو ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے وہ ہیں پیتے ہم ہیں پلاتے جب پانی پی آئے عرض کی حضور نے فرمایا اے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کیا پانی پی آئے ہو عرض کیتا آقا نام ہاں پانی پی آیا ہاں عرض کیتا سونیا پانی شاید تو بھی میٹھا ہے دودھ نالوں بھی چٹا ہے مشک تے انبر تو بھی زیادہ خوشبودار ہے عرض کیتی ہن عرض کر دینے آقا مینوں اے تے دسو اے پانی آ کتھوں گیا جو تو حضور نے فرمایا جا غار دے درمیان میں جو تو نہیں عرض کیتی آئے ظالم تو نے پی نہیں تینوں محبت دا پتہ ہی تینوں عقیدت دا پتہ ہی کوئی نہیں جی عقیدت دا پتہ ہوندا کدی یہو جیاں باتاں نہ کردا پھر صدیق اکبر دا انداز ہوندا انہاں دا ہی طریقہ تیرا ہوندا جدوں پانی پی آئے عرض کیتا سونیا پانی کتھوں آ گیا ہے فرمایا ابو بکر اللہ کریم نے تیری خاطر اس چشمے دا کنیکشن جڑا وے نہر کوثر نال فرما دیتا کتے غار غارے سور مکے دے اندر ہے وہ نہر کوثر کتے وے وہ جنت دے اندر ہے میرے نبی نے فرمایا تیری خاطر تیری خاطر تیری خاطر تاکہ امتیاں نو پتہ چل جائے اور جے صدیق دا اللہ اتنا خیال فرماندا ہے تے او دے آقا دا کتنا مقام بلند ہوئے گا تیری خاطر ذرا توجہ فرماؤ تیری خاطر اللہ نے چشمے دا کنیکشن نہر کوثر نال کر دیتا ہے تے صدیق اکبر عرض کر دینے آقا میرے نام مقام ہے فرمایا صدیق قیامت والے دن اللہ تعالیٰ اگر 70 نبیاں دے برابر کسے دے عمل لے کے آئے کوئی آدمی اللہ دی بارگاہ 70 نبیاں دے برابر عمل لے کے آوے تے تیرا بے ادب ہوئے اللہ انہوں جنت وچ داخل نہیں کرے کہڑا بے ادب اچھی بولو سارے بولو تے عمل کنے نبیاں دے
بولو کنے نبیاں دے 70 نبیاں دے برابر عمل لے کے آئے تے بے ادبی کرے صدیق دی، گستاخ ہوے صدیق دا، اللہ اونوں جنت نہیں نہ دیندا تے میں پوچھنا وا جڑا صدیق دا بھی بے ادب ہوے مصطفیٰ دا بھی بے ادب، ہاں جی آکھے میں جنت وچ ٹر جانا ہے، انہاں داڑیاں نال تے نہیں جنت ملنی، جنت تے ملنی عقیدے دے نال۔ ادب جڑا ہی عقیدے کا مسئلہ ہے، احترام جو ہے یہ عقیدے کا مسئلہ ہے، اسے واسطے اللہ فرماندا وے یا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرتا وَأَصِيلًا۔ اللہ نے دسیا ایمان لے آگے سونے رسول دی تعظیم کری، فرمایا مومن دی نشانی لبنی جنا تے ویکھیو میرے محبوب دا ادب بھی کردا کہ نہیں، جے ادب کردا ہوے گا مومن ہے، جے نہیں کردا ہوگا تو پکا۔ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بکرا واسیلا، پہلا فرمائے تعظیم کری توقیر کری، پھر دن پر رات نمازاں پڑھی۔ اللہ نے اپنی عبادت بعد وچ رکھی ہے، سونے دا ادب پہلا۔ اور یہ ہوئی کنہ دا عقیدہ ہے؟ اچھی بولو کنہ دا عقیدہ ہے؟ اچھی بولو کنہ دا عقیدہ ہے؟ سارے بولو کنہ دا عقیدہ ہے؟ کئی نمازاں پیچھے دوڑتے ہیں پر دیکھتے تھے نیتی وہ پیچھے جڑا نبی دا ادب بھی کرتا، نبی دا ادب بھی کردا ہوئے۔ فرمایا صدیق تیرا مقام ہے 70 نبیاں دے برابر عمل لے کے آئے، لیکن کدا بے ادب ہوئے، تیرا بے ادب ہوئے، انہوں جنت اچھی بولو انہوں جنت، جے جنت لینی نماز پڑھنا، جنت واسطے روزے رکھنا، جنت واسطے حج کرنا، جناب من جو عمل کرنا جنت مل جائے، جنت مل جائے، جنت مل جائے۔ میرے نبی نے دسیا جنت بے ادباں دی جگہ نہیں، جنت نبی دے عاشقاں دی جگہ، نبی دے صحابہ تے نبی دی اہل بیت تے نبی دے امت دے ولیاں دا ادب کرنے والیاں دے واسطے اللہ کریم نے جڑی ہے جنت تیار کیتی ہے، لیکن کو جہنم کی ہے۔ اللہ فرماندا ہے فاتقوا النار اللاتی وقودها الناس والحجارہ اعدت للکافرین۔ اللہ فرماندا ہے اس آگ کو ڈرو جہاں بالن آدمی تے پتھر بھی نے، فرمایا او عدت للکافرین، فرمایا جہنم جڑیے او میں کافراں واسطے تیار کیتی ہے، او جہنم کافراں واسطے وے، جنت مومناں واسطے وے۔ ہن دو ہی چیزاں نے، اے کہندے ہو جی جنتی ہے، اے کی کہندے ہو جہنم، یہ کہندے ہو جی جنتی ہے جہنمی ہے، جنت تے دو ہی طبقے نے جناب من، کافراں واسطے جہنم تیار کیتی گئی ہے، جنتیاں دے واسطے کی ہے، او جناب مومناں واسطے کی ہے جنت تیار کیتی ہے۔ اللہ رب العالمین دا قرآن پڑھ، اللہ کریم نے ارشاد فرمایا شان صدیق اکبر دے اندر، فرمایا الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، فرمایا الذین قالوا ربنا اللہ، وہ لوگ جنہوں نے آخیا رب ساڈا اللہ ہے، ثم استقاموا تے پھر او دے تے کی اختیار کیتا، بولو استقامت اختیار کیتی، اے نہیں کدی الا اللہ زینا تے کدی الا اللہ زینا، کدی ادھر دا کدی ادھر دا، نا نا، فرمایا ثم استقاموا پھر او دے تے ربنا اللہ کہہ کے او دے تے استقامت اختیار کیتی۔ اللہ فرماندا ہے تنزل علیہم الملائکہ، ایہو جے بندیاں واسطے اسی رحمت دے فرشتے نازل کر،
یہ آیت کس موقع تے نازل ہوئی ہے؟ جدو غزوہ بدر ہو جاندا ہے، کفر اسلام دا پہلا معرکہ ہویا، حضرت ابو بکر صدیق پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے نال سن۔ حضرت ابو بکر صدیق دا بیٹا او ابو جہل اینڈ کمپنی دے نال سی۔ میں اگے عرض کیتا سب تو پہلا اسلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے قبول فرمایا ہے۔ باپ دے مسلمان نہیں ہویا، والدہ دے مسلمان نہیں ہوئی، بیٹے بھی مسلمان نہیں ہوئے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا او ابو جہل اینڈ کمپنی دے نال میدان بدر کافراں دے نال جدو جناب من مسلماناں نوں فتح نصرت ہو گئی، اللہ فرماندا ہے لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ۔ اللہ فرماندا ہے سی مومناں بدر دے میدان دے اندر جناب من فتح نصرت انہاں دی مدد فرمائی۔ جدوں بیٹے نے دیکھیا مسلماناں نوں فتح نصرت ہو گئی ہے، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے پتر جدا نام عبد الرحمان ہے، عرض کیتا حضور دی بارگاہ حاضر ہو کے عرض کیتا سونیا مینوں بھی کلمہ پڑھا کے اپنے غلاماں وچ داخل۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے صاحبزادے نے اسلام قبول فرما لیا۔ جدو اسلام قبول فرمایا ایک دن باپ تے بیٹا دوویں بیٹھے نے کھانا بے کھاندے نے۔ تاریخ الخلفاء علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ نے روایت نقل فرمائیے، باپ بیٹا دوویں کٹھے بیٹھ کے کھانا پہ کھاندے نے۔ بیٹا عرض کردا ابا جان میرا کیا میں میدان بدر دے اندر میرا دا چلدا سی، میں سر قلم تہاڈا کر سکنا سا، میرے کول بڑے اچھے جنالی مواقع سن، میں تلوار نال تہاڈا سر لا سکنا سا، لیکن ابا جی باپ سمجھ کے والد سمجھ کے ابو سمجھ کے میں تسانوں چھڑ دیتا سی۔ فرمایا بیٹا تو تے باپ سمجھ کے چھڑ دیتا، جے میرا دا چلدا میں اسے حالات وچ ہوندا میں تینوں پتر نہیں سی سمجھنا، خون سمجھ کے معاف نہیں سی کرنا۔ فرمایا تینوں میں گستاخ رسول سمجھ کے تیرا سر قلم کر دے، گستاخ رسول سمجھ کے میں تیرا سر قلم کر دینا سی۔ ان گفتگو ابو بکر صدیق تے بیٹا پہ کر دینے۔ اللہ نے فرمایا جبریل عرض کیتا یا رب جلیل کی حکم ہے۔ اللہ نے ابو بکر دا جدو ایمان ویکھیا فرمایا جبریل اے آیت قرآن دی لے جا۔ اللہ نے آیت نازل کی تھی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، فرمایا او لوگ جنہاں نے آکھیا رب ساڈا اللہ ہے پھر او دے تے استقامت اختیار کیتی۔ اے دوستا عقیدہ مولوی ضیاء کولوں ڈر کے نہ پیش کریا کر، کسے چودھری کولوں ڈر کے نہ پیش کریا کر، کسے ایڈمنسٹریٹر کولوں ڈر کے نہ پیش کریا کر۔ اے نہ عقیدے دا معاملہ اے اللہ دے نال ہی، بھاویں ضیاء اللہ قادری ہوے تے بھاویں کوئی چودھری ہوے، بھاویں پریزیڈنٹ ہوے تے بھاویں وزیر اعلی ہوے تے بھاویں وزیر اعظم ہوے، او تے عقیدہ چھڈیا نہ کر، کیونکہ رب کریم دی ذات جڑی ہے او دی شان کی ہے ایوا ہوا معکم اینما کنتم واللہ بما تعملون بصیر۔ اللہ فرماندا تسی جتھے بھی ہو میں تواڈے نال ہاں۔ او مولوی ضیاء دے نال نہیں ہوے گا، کوئی حافظ نال تے نہیں ہوے گا، کوئی قاری نال تے نہیں ہوے گا۔ عقیدہ مولویاں کولوں ڈر کے نہیں، شوبدہ بازی نہیں، ایدا تعلق رب کریم دے نال ہی۔ پاویں ستا ہوے پاویں جاگدا ہوے پاویں مجلس وچ بیٹھا ہوے پاویں سوسائٹی وچ بیٹھا ہوے اوتھے گونگا ہو کے نہ بیٹھ۔ اللہ فرماندا ثم استقام، یہ فرمایا جڑا استقامت اختیار کرے پھر کی ہے میری ڈیوٹی کی۔ یہ وعدہ رب کریم دے کسی لیڈر دا وعدہ نہیں ہوں، کسی جماعتیے دا وعدہ نہیں ہوں، کسی گروپ دا وعدہ نہیں۔ فرمایا تتنزل علیہم الملائکہ، اللہ فرماندا ہے پھر اسی رحمت دے فرشتے او دے واسطے ٹور دے۔ اج تو کہنا مولوی جی دعا کرو پوری نہیں پیندی، پر ویکھتے صحیح عقیدہ کی ہائے ہائے مسیتی کچھ مولوی ضیاء دے سامنے کچھ دوسرے پاسے
دکان تے کوئی مول پوری نہیں پیندی، بیماری نہیں جاندی، پریشانی یہ بتلاد بڑی تنگ کر دیے. او ذرا رب دا وعدہ تے کدی غلط نہیں ہو سکدا. او عقیدے تے ڈٹ جا، پاویں مال ہے ہی کہ نہیں، پاویں برادری ہے ہی کہ نہیں، پاویں پلے کچھ ہے ہی کہ نہیں، پر جڑا وعدہ پیا فرماندا ہے او دی شان کی ہے، ان اللہ علی کل شیء قدیر. جدو کسی پارٹی گیا ہوئے ادو عقیدہ کچھ سیتی آوے تے عقیدہ، انجمن دا صدر ہوے، پریزیڈنٹ ہوے، سیکٹری ہوے تے عقیدہ، تے جدو انہاں بے ایماناں نال ملے ادو ذرا قرآن پڑھتے تھے. اللہ فرماندا ہے اذا لقوا الذین آمنوا وَإِذَا لَقُوا لَبِا بیان کردا وَإِذَا دیکھو جی قوم تے ہو جے سور میں دے ہو جی جنساں پہلا بھی گزریاں ہویاں نے جدا اللہ نے ذکر کیتا ہے. وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلُوا إِلَىٰ شَيَاطِينِهِمْ. اللہ فرماندا ہے اذا لقوا الذین آمنوا. قرآن سمجھی ذرا، جس قرآن پیچھے نماز نیت لینا مولوی صاحب قرآن بن میں نماز پڑھن لگا. وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا. اللہ فرماندا ہے جدوں مومناں نال ملدے نے تے کی کہندے نے آمنا اسی ایمان لے آئے ہاں، اسی تواڈے نال ہاں. وَإِذَا خَلُوا إِلَىٰ شَيَاطِينِهِمْ. لفظاں ول ذرا دھیان کری، میں قرآن پیش کرنا وا. وَإِذَا خَلُوا شیا، اچھی بولو شیا. اے شیاطین کدی جمع ہے؟ اچھی بولو کدی جمع ہے؟ اچھی بولو کدی جمع ہے؟ سارے بولو کدی جمع ہے. وَإِذَا خَلُوا إِلَىٰ شَيَاطِينِهِمْ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا. جدو ایمان والیاں نال ملدے رہے ادو کہندے نے اسی تواڈے نال ہاں. وَإِذَا خَلُوا إِلَىٰ شَيَاطِينِهِمْ. پتہ چلیا اللہ نے دسیا جڑا نبی دا بے ادب او شیطان ہے، جڑے نبی دے بے ادباں دیاں جماعتاں نے او شیطان شیاطین. اللہ نے انہاں نوں شیطان آکھیا ہے، اللہ نے انہاں نوں شیطان آکھیا ہے. آؤ دہشت گرداں دے مگر او پھڑن والے ہو، دہشت گرداں دے کولوں جنالی سکیماں بنان والے ہو. میں قرآن پیش کرنا پیا وا. اللہ فرماندا وَإِلَىٰ خَلُوا شَيَاطِينِهِمْ. او جدوں شیاطین ول جاندے نے، بے ایماناں ول جاندے نے، ادھر کہندے نے اسی نحنو تواڈے نال ہاں، اسی تے مومناں نال استہزاء کرنے سا. اللہ نے قرآن وچ دس چھڑیا ایک تڑا مومناں دا وے، ایک تڑا نبی دے عاشقاں دا وے، اور جڑا اے دے مقابلے وچ تڑا وے او شیطاناں دا. قرآن پیش کر رہے ہیں. قرآن پتر قرآن دی مار ایسی پہندی ہے کہ قبر وچ بھی اٹھن جوگا نہیں تو رہنا. ایویں تے نہیں اتنے بھی شکلاں بگڑی ہوئی نے تے قبر وچ بھی ایویں تے نہیں. اللہ فرماندا ہے نبی دے عاشقاں دے مقابلے وچ جڑے کی نے او کی نے. اچھی بولو، کھڑک کے بولو، منہ بولو. جیسے اللہ قادری دے لفظ نہیں قرآن ہے پہلا سمارا جاؤ پڑھ لو. میرے پیارے صدیق اکبر رضی اللہ تعالی نے پتر نو فرمایا پتر ہائے ہائے جی میرا دا چلتا میں تیرا سر لا دینا سی، پتر نہیں سی ویکھنا. ایسے واسطے شاعر کہندا ہے او کہندا جے چھڈ دے دنیا ہو سکدا ہے گزارا، جے چھڈ دے دنیا ہو سکدا ہے. لطف نہیں آ رہا ذرا ذوق نال محبت دے نال گونج پہ جے کہہ دو جے چھڈ دے دنیا ہو سکدا ہے، جے چھڈ دے دنیا ہو سکدا ہے گزارا. نبی پاک چھڈیاں گزارا نہیں ہونا، نبی پاک چھڈیاں گزارا. صدیق نے فرمایا پترا میں تینوں نہیں سی لینا، میرا خون ہے بیٹا ہے، میں دینا تو نبی دا گستاخ تے بے ادب ہے، میں تیرا سر لا دینا ہے. تے اللہ فرماندا ان اللہ
لا یضیع اجر المحسنین، میں نیک کام کرنے والوں دا اجر ضائع نہیں کردا۔ اے صدیق زبان تے فرما رہے نے مینوں سب تو پیارا مصطفیٰ ہے۔ ادھر قیامت حضور نے فرمایا قیامت دا دن ہوے گا، اللہ ندا دے گا ابو بکر صدیق کتے آیا، ذرا جزا دیکھی ہوں۔ یہ دنیا دی زندگی کنا چر گزار لے گا، کنا چر ملاپڑا ملوپڑا کر لے گا؟ قیامت والے دن اللہ فرمائے گا ابو بکر صدیق کتھے؟ عرض کرنا یا اللہ لبیک حاضر ہاں۔ اللہ فرمائے گا جا ابو بکر صدیق تینوں میں اجازت دینا، جیڑا جیڑا بھی تیرے نال پیار کرن والا سی انہوں اپنے نال جنت وچ لے آیا۔ جے چھڈ دے دنیا ہو سکدا ہے، جے چھڈ دے دنیا ہو سکدا ہے، جے چھڈ دے دنیا ہو سکدا ہے، گزارا نبی پاک چھڑیا گزارا نہیں ہونا، نبی پاک چھڑیا گزارا نہیں ہونا۔ سی اے جی نوٹ کرے، میں حکام بالا سے بھی کہوں گا آج وقت ہے اپنی زندگی میں صدیق کی محبت دلوں میں سما۔ یہ عہدے داری کدو تی کرے، یہ پوسٹاں کدو تی کرنے؟ آؤ یہ کہنے والوں ہم ایسی پوسٹ پر ہیں، یہ ہے وہ ہے، اور تو ایس پوسٹ نو پہ وینا ہے جنت دی پوسٹ ہو۔ اور میں ابو بکر صدیق جا جڑا تیرے نال پیار کرنے والا ہے انہوں اپنے نال اچھی بولو اپنے نال، تو ادھر فرمایا ابو بکر جڑا تیرا گستاخ ہوے 70 نبیاں دے برابر، انہوں اللہ انہوں جنت میں ہی نہیں دے گا، ایویں سائڈ پہ لینا بیڑا تباہ پیا کرنا۔ ایویں میں کہنا میں ایسی پوسٹ ہاں، ایمان دے اندر پوسٹ نہیں، ایمان اندر کی ہے اعلان ہے، من لا محبت لہو لا ایمان لہو۔ خطبیاں وچ خطیب پڑھدے نے اور جدے وچ محبت نہیں او دے وچ ایمان ہے ہی نہیں۔ اور محبت کی دی کملی والے دی محبت، محبت کی دی کملی والے دے نال پیار کرن والیاں دے نال وی تینوں کی رکھنی پے گی؟ بولو محبت رکھنی پے گی۔ علامہ قاضی عیاض نے لکھیا ہے جڑا نبی پاک دے بال دی توہین کرے اور بال نو شعیر یعنی کی تذکیر دے نال حقارت دے نال چھوٹے پن نال او لفظ لے، علامہ قاضی عیاض محدث کہندے نے او بندہ دارا اسلام تو خارج ہو جاندا ہے۔ تینوں کی پتا وے اس وال دی نسبت کی دے حضور؟ یہ تے سانوں پوچھنا فرماندے نے دنیا تے دنیا دے اندر جو کچھ ہے یہ سب کچھ مل جائے تے نبی پاک دے ایک وال دی بھی قیمت صاحب۔ تو اللہ رب العالمین نے ارشاد فرمایا الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، فرمایا ربنا اللہ کہہ کے پھر استقامت بھی اختیار کیتی، اللہ تے ایمان بھی رکھیا، اللہ مینوں ویندا پیا ہے، اللہ مینوں جاندا پیا ہے، میں کی پیا کرنا وا، میں کی ملاپڑا پنا پیا کرنا وا۔ اور جدے نال پیار کرنا او دے نال پیار کرنا پے گا، جدے نال دشمنی رکھنی ہے بولو دے نال دشمنی رکھنی پے گی۔ اے نہیں کہ محمنا والا ہے تے تواڈے نال ادھر جاوے تے تواڈے نال، اللہ کولوں تے کوئی گل پوشیدہ نہیں، اللہ کولوں تے کوئی گل چھپی ہوئی نہیں۔ آدرا قرآن پڑھ کے ویکھ لے، اے وہی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات بابرکات نے جدو کملی والے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی شان دے اندر جے کوئی گستاخی کردا ہے سرکار ابو بکر صدیق او دے وجود نو گوارا نہیں کردے، ایس کنوں سن کے ایس کنوں کڈ نہیں دیندے۔ میرے صدیق اکبر نے رکھ کے او دے بوتھے تے چنڈ کی ماری، اچھی بولو، جدو چنڈ ماری نا تو وہ جڑے سن نبی پاک کو شکایت لا کے کہنے لے تھوڑے ابو بکر نے سارے مولوی نو
آپ نے پوچھا کیوں نہیں ایویں ماری گل ہوئی کوئی؟ آپ نے فرمایا کوئی گل تو ہوئی ہوگی، ہر صدیق کوئی معمولی بندہ نہیں سی، بڑا سمجھدار تے نبی کریم جانتے بھی سن، فرمایا کیوں ماری؟ ایویں ماری وہ یہودی سن، انہوں نے آخیا نبی نو پتہ ہی کھ نہیں، جھوٹ بولیں گے اور چلتی پی نا جی، نبی نو پتہ نہیں جھوٹ بولیں گے تو چلنا جائے گا. ہم نے صحابی نو ٹوریا، فرمایا جا صدیق نو سد کے لیا، صدیق حاضر ہوئے. فرمایا صدیق یہ شکایت کرنے نو چنڈ ماری ہے؟ عرض کیتا سونے ہاں ماری ہے. فرمایا کیوں ماری؟ عرض کیتا دور انہوں نے پوچھا ہے. فرمایا میں پوچھا کہ ایویں ماری ہے. آپ نے عرض کیتا سونے مولوی تقریر کرتا پیا سی تے کہندا پیا سی انہاں دا جڑا اللہ ہے نا وہ غریب فقیر ہے، ان اللہ فقیر ونحن اغنیاء، اسی غنی ہاں اللہ فقیر ہے. تدے تے انہاں دے قرآن وچ لکھیا یکرد اللہ قرضا حسنا، پڑھدا وہ بھی قرآن پیا ہے، استدلال انہیں بھی قرآن تو پیش کیتا. کہندے انہاں دا اللہ کہندا یکرد اللہ قرضا حسنا، اللہ کہندا سانو مینوں قرضے ہسنا دو، قرضے ہسنا دو. تے جڑا قرض منگے وہ فقیر ہوندا ہے تے جڑا جہدے کول منگیا جاوے وہ امیر ہوندا ہے. دلیل وہ بھی قرآن تو پیش کردا پیا. صدیق سمجھدے پے نے، پر صدیق نے رکھ کے چنڈ ماری ہے. اور مایا آپ نے عرض کیتا سونا یہ پیا کہندا سی تے مینوں پوچھیا کی آکھیا تے آپ نے عرض کیتا حضور اے پھر مینوں بڑا بے باک ہو کے کہندا اللہ فقیر ہے اسی غنی ہاں. جدوں نے پھر لفظ آکھے پھر میرے کول گوارا نہیں ہویا، میں رکھ کے منہ تے چپیڑ ماری ہے تے چپیڑ بھی صدیق دی پئی ہو. تے صدیق دے کنی طاقت سی، صرف میں اشارہ کر چلیا صدیق وچ طاقت کنی سی. علی نبوت دا بوجھ نہیں چک سکیا. جدو بت توڑنے سن نا کعبے وچوں تے نبی نہیں علی دے کندھے تے چڑھیا. نبی دے کندھے تے کون چڑھیا؟ اچھی بولو. علی نبوت دا بوجھ نہیں چک سکیا، مگر ہجرت دی رات نو مونڈے تے نبی دے صدیق دے مونڈے تے کون چڑھیا؟ اور شیعہ دی کتاب حملہ حیدری میرے کو موجود ہے، ایران کی چھپی. انہوں نے لکھا جب صدیق اکبر نے حضور نو اٹھایا لوگ حیران رہے، اے ابو بکر تیرے وچ اتنی طاقت کتھوں آ گئی ہے جنہیں نبوت دا بوجھ چک لیا جی. تے پھر وہ صدیق دی چنڈ پئی ہو گئے چور پر بھلے ہوندے سو کہ نہیں بھلے ہوندے. حضرت انہاں کہ یہ گل ہوئی سی. حضور نے فرمایا مولوی انہاں یہودی مولوی یہودیاں او کیوں جی نہیں جی نہیں انج ہوئی نہیں. پھر کہندے انج وہ ہے نہیں سرکار صدیق اکبر نو حضور فرماندے نے ابو بکر اے نہیں مانتے کوئی گواہ تے لیا، کیونکہ شریعت دا مسئلہ گواہی ان اللہ یامر بالعدل، گواہ لیا. تے حضور نو علم سی صدیق کلا ہی ہے، کوئی گواہ تو کوئی نہیں. جدوں حضور نے گواہی منگی نا تے اللہ نے فرمایا جبریل فرمایا جبریل عرض کیتا یا رب جلیل کی حکم ہے. فرمایا جبریل میرا محبوب ابو بکر دے کولوں دلیل منگدا پیا، گواہ پیا منگدا ہے، جو اوتھے بندہ کوئی نہیں سی. میں قرآن دی آیت نازل کر کے صدیق اکبر دی گواہی دے دینا. فرمایا جبریل آیت لا جا کیڑی آیت؟ فرمایا لقد سمع اللہ لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. چوتھا سو 12 تسی بھی گواہی دیندے ہو عدالتیں جا کے تے کی کہندے جی اللہ دی قسمیں میں اپی کنی سنیا ہے. ہن صدیق دی گواہی را پیا دیندا ہے. فرمایا لقد سمع اللہ، سونیا اللہ نے اپی سنے، اللہ نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. چوتھا سو 12 پڑھ لو. صدیق دی گواہی دے چنے والی قرآن دی آیت نازل ہو گئی. تو کہنا نبی دی گل نہیں رب مندا، ایتھے تے رب صدیق دیاں گواہیاں وچ بیاں دیندا. تے میں پوچھنا چوتھے سپارے وچوں کسے کڈی نہیں آئے، ایک قیامت تک رہنی ہے. تے صدیق دی شان نہیں بولو. باقی انشاءاللہ المضمون اور روایتاں جڑیاں اللہ تعالی نے حضرت صدیق اکبر دی شان وچ نازل فرمائیاں میں اگلے